السلام علیکم، کی حال چال اے؟ سب ٹھیک اے؟ میں میاں سلیم، تسی میرا یوٹیوب چینل دیکھ رہے ہو پنجابی لوک۔ ویور، میری دعا ہے اللہ تعالیٰ تہانوں اپنے حفظ و امان چ رکھے اور آن والیاں مصیبتاں پریشانیاں توں دور رکھے۔ تے ویور، اج دی ویڈیو شروع کرن توں پہلے ساڈے چینل سبسکرائب کرو، بیل آئیکن نوں پریس کر کے آل تے کر دیو تاکہ ساڈی آن والی ہر ویڈیو تہاڈے تک جلد توں جلد پہنچ سکے۔ تے اج دی ویڈیو انشاءاللہ بڑی مزیدار بنے گی۔ تے تسی ساڈے چینل دے نال جڑے رہو تاکہ تہانوں ہر ویڈیو ساڈے توں لطف اندوز ہو سکو تسی۔ تے آؤ ہن اج دی ویڈیو دا آغاز کردے ہاں۔ اج تہانوں اسی لے کے چلنے آں جی، اج دکھانے آں جی۔ ایہہ ہیگی اے، برتن بن رہے نیں جناب سلور دے۔ سلور دے برتن بنان دا طریقہ، سلور نوں پگھلایا جاندا سب توں پہلے، پگھلا کے تے مختلف ڈائیاں دے وچ اوہنوں پا کے تے اوہدے مختلف قسم دیاں شیٹاں تیار کیتیاں جاندیاں۔ پہلے ایہہ تہاڈے سامنے شیٹاں تیار ہو رہیاں تے شیٹاں تیار کر کے ایہہ دیکھو تہاڈے سامنے شیٹاں تیار ہو رہیاں۔ دوئیاں شیٹاں تیار ہو گئیاں، فیر اوہ شیٹاں دی کٹائی ہوندی اے۔ برتن دے، جس قسم دا برتن بنانا اے، اوس سائز دے وچ شیٹ دی کٹائی ہوئے گی۔ شیٹ دی کٹائی کر کے تے فیر ایہہ لیا کے برتن ڈائی دے کول رکھیا جاندا۔ ایہنوں شیٹ نوں، شیٹ دی کٹائی، گولائی، اس نوں کیتا جاندا اے۔ ایہہ دیکھو اتے کیمیکل لایا جاندا۔ کیمیکل لان توں بعد اس دے وچ ایہہ دیکھو جی ہن اوہنوں مختلف ڈائی دے وچ پریس کر کے تے اتے اوہدا برتن بن جاندا اے۔ ایہہ دیکھو تہاڈے سامنے ایہہ برتن تیار ہو رہیا۔ ایہہ اک پتیلا بنیا، لیکن ایہہ رف بنیا جی۔ اس نوں صفائی دی فنیشنگ ہوئے گی تے ایہہ علیحدہ علیحدہ فنیشنگ کیتی جاندی اے۔ فنیشنگ ہو رہی اے ہن تے اس توں بعد ایہہ جناب برتن تیار ہوئے گا تے ایہہ نان سٹک جیہڑے برتن نیں اوہ تیار ہوندے آ۔ ایہہ تہاڈے سامنے تیار ہو رہیا، ایہہ دیکھو گے تسی۔ تے ایہہ دیکھو تہاڈے سامنے پرات، ایہہ بنائی جا رہی اک پتیلا بڑا۔ تے ایہہ دیکھو جی، ایہہ بڑا پتیلا تیار ہویا۔ تے ایہہ دیکھو نان سٹک برتن تیار ہو گیا۔ تے ایہناں نوں جناب تیار کر کے تے رکھیا جاندا۔ تے ایہہ دیکھو، ایہہ برتن دیکھو کنے تیار ہو کے ایہہ سٹور چ پہنچ گئے۔ ایہہ اوہناں سٹاک اپنا لا دتا۔ تے ایہہ برتن تیار کیتے جاندے۔ تے جناب، جنہاں نوں ساڈی ویڈیو کیسی لگی، کمنٹ کر کے لازمی دسو۔ تے جنہاں نوں ساڈی ویڈیو پسند آئی ہووے تے لائک we کر دیو تے کوشش کمنٹ کریا کرو۔ تے جنہاں نے ساڈے چینل نوں سبسکرائب نہیں کیتا، ساڈے چینل نوں سبسکرائب کر لو، بیل آئیکن نوں پریس کر کے آل تے کر دیو تاکہ ساڈی ہر ویڈیو جلدی جلدی تہاڈے تک پہنچ سکے۔ تے ویور، تہاڈا بہت شکریہ، تسی ساڈی ویڈیو دیکھدے ہو، پسند وی کردے ہو۔ تے ایس ویڈیو تے کمنٹ وی کریا جے کہ ویڈیو کیسی لگی۔ ایہہ دیکھو تہاڈے سامنے جناب برتن تیار ہو گیا۔ تے ہن جناب اسی اج دی ویڈیو دا ایتھے اینڈ کردے ہاں تے سانوں اجازت دیو تے بہت شکریہ، اللہ حافظ۔